سرکار کی آمد مرحبا کی بنیا سرکار کی آمد مرحبا او نبی پاک دنیا تو رحلت فرما گئے نے ادھر نبی پاک علیہ السلام دنیا تو تشریف لے گئے نے آپ رحلت فرما گئے نے ادھر زابات غم دی کفیت قیامت صغرا قائم ہو گئی ہے مدینہ منورہ دے اندر میرے پیغمبر دے غسل و غسیم دی اکھاں دے اندر بھی آنسو نے یار کی کفیت ہوئے گی جس دن اج دا مسلمان چڑھیاں لاندا تے ٹول دی تھاپ تے رقص کردا نظر آندے جس دن غسل و غسیم دی اکھاں دے اندر آنسو نے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا روندیاں نظر آندیاں نے اس بیٹی دی کفیت کی ہوئے گی ایک بابا سی جنہاں نال محبت عقیدت اظہار کر دے سن اج بابا جان وی دنیا تو ٹر گئے نے دا صدیق پہلے میں مر جاوندا آج جشن منان والے میرے ویر آج بازار سجان والے میرے ویر آج کئی من دا کیک کٹن والے میرے ویر سارا کچھ نظر کر دے نظر آندے نے لیکن نماز پڑھ دے نظر نہیں آندے صبح نکل دے نے جشن ولادت منان دے چکر دے اندر یہ چڑھیاں لانا کیڑا ثواب دا کم ہے جناب جلوس کڈنا کیڑا او جڑے ثواب والے کم سن چھڈ کے خرافات والے کم شروع کر لینے بسم اللہ الرحمن الرحیم وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل أَفَإِن مَّاتَوْا قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن ينقلب عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ أو كما قال الله تعالى في مقام آخر ألم يجدك يتيما فآوى ایک کون آیا جدے آیا بہاراں مسکرا پیا ایک کون آیا جدے آیا بغاراں مسکرا پیا ایک کون آیا جدے آیا بغاراں مسکرا پیا کھڑے نے پھل تے کلیاں غزاراں مسکرا پیا ایک کون آیا جدے آیا بغاراں مسکرا پیا اور بڑی کمزور سی سواری حلیمہ سعدیہ دی بڑی کمزور سی سواری حلیمہ سعدیہ دی سونے نے آقا نے مدنی نے جدوں پڑیاں مہاراں مسکرا پیا ایک کون آیا جدے آیا
بغاراں مسکرا پئیاں اور جنہ راواں تو لنگ گئی سواری پیر مدنی دی جنہ راواں تو لنگ گئی سواری پیر مدنی دی اور راواں بڑھ گیاں جنت تے تھاواں مسکرا پئیاں محمد مصطفیٰ آئے فداواں مسکرا پئیاں اے کون آیا جدے آیا بغاراں مسکرا پئیاں ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی ذکر سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں اللہ رب العالمین دا بے حد شکر ہے کچھ مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اپنے گھر مسجد دے اندر خطبہ جمعہ دی حاضری واسطے بیٹھن دا موقع عطا فرمایا اللہ رب العالمین ساڈے ساریاں دی حاضری اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نوازے ربیع الاول دا مہینہ سرکار دی آمد دا مہینہ ہے نبی پاک علیہ السلام دی ولادت باسعادت اور آپ دی رحلت پاک دا مہینہ ہے آپ علیہ السلام اسی مہینے دے اندر اس کائنات دے اندر تشریف لے کے آئے اور 63 سال 4 دن دی حیات طیبہ گزار کر کے بسر کر کے اسی مہینے دے اندر اس دنیا تو رحلت فرما گئے ایمان والیاں دا مومناں دا کل شرمایا محبت مصطفیٰ ہے صلی اللہ علیہ وآلہ وسلم جدے کوڑے محبت مصطفیٰ کوئی نہیں جدے عقیدے دے اندر جدے دین دے اندر جدے ایمان دے اندر آپ دی عقیدت کوئی نہیں آپ دی محبت کوئی نہیں آپ دا ادب کوئی نہیں آپ دا احترام کوئی نہیں آپ دا پیار کوئی نہیں ایسے بندے دا دین اور او دے ایمان دا کوئی اعتبار نہیں بلکہ عموماً ہی کوئی نہیں ہر بندے نو نبی پاک علیہ السلام دے محبت ہے میں اپنے ظرف دا مظاہرہ کرنا میرا ایمان ہے کہ بریلوی بھی نبی پاک علیہ السلام نال محبت کر دیں دیوبندی بھائی بھی نبی پاک علیہ السلام نال محبت کر دیں اہل حدیث تے الحمدللہ کر دیں اہل تشیع بھی نبی پاک نال محبت کر دیں حتیٰ کہ تساں ویکھے ہونا ہے ہندوواں بھی نبی پاک علیہ السلام دیاں نعتاں لکھیاں سکھاں بھی نبی پاک علیہ السلام دیاں تعریفاں بیان کیتیاں الغرض دنیا دے اندر کئی ایسے مذاہب دے لوگ بھی آئے نے جنہ نبی پاک علیہ السلام دا لیاندہ ہویا دین اور مذہب دے نہیں اختیار کیتا لیکن اپنی قلم دے نال نبی پاک علیہ السلام دے نال محبت دا زور و اظہار کیتا ہے لیکن کچھ پیرامیٹر نبی پاک نے دسے ہے محبت دا انداز اللہ نے قرآن پاک دے اندر بھی بیان کیتا اور اس کائنات دے اندر سب تو پہلا
نبی پاک علیہ الصلوۃ والسلام دے محبت دا اظہار کرن والے کون لوگ نے؟ کون نے؟ صحابہ. اور اس امت دے سب تو معتبر اور عزت والیاں ہستیاں کون نے؟ صحابہ نے. یعنی اس بات تے ہر مسلمان دا ایمان ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال اس امت دے اندروں سب تو پہلا عقیدت و محبت دا اظہار کنا کیتا ہے؟ صحابہ نے. اور صحابہ نے اتنی کو محبت کیتی ہے، اتنی کو عقیدت کیتی ہے کہ انہاں جیسیاں محبتاں عقیدتاں پاویں اسی جنیاں مرضی کر لیے لیکن انہاں تک پہنچ سکدے نہیں پہنچ سکدے. حضرات صرف محبت کر لینا ہی کافی نہیں. محبت عقیدت اپنی جگہ تے، محبت اور عقیدت دے نال اتباع بھی ضروری. ایک پاسے محبت ہے، ایک پاسے محبت اور اتباع بھی. محبت کرن والا کالے رنگ دا بلال ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت دے اندر بھی اور آپ دی اتباع دے اندر بھی زندگی بسر کیتی. رب نے بھاگ انج لائے نے چل دے زمین تے نے پیراں دا کھڑاک رب دی جنت دے اندر سنائی دیتا ہے. اور دوسرے پاسے محبت تے کردہ سی لیکن نبی پاک دی اتباع نہیں کیتی. ابو جہل نے جہنم دا بالن بن گیا. ایک پاسے صدیق اکبر نے محبت بھی کیتی ہے، اتباع بھی کیتی ہے. نبی پاک نے فرمایا افضل البشر بعد الانبیاء ابو بکر. نبیاں تو بعد اگر کسی ہستی دا مقام ہے تے کون ہے؟ ابو بکر ہے. دوسرے پاسے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا سکا چچا اور چچی محبت تے کر دے سن لیکن نبی پاک دی اتباع نہیں کیتی. اللہ فرماندے نے تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب. فرمایا تباہ ہو گیا، برباد ہو گیا، ایدی کمائی بھی کم نہیں آئی، ایدہ مال بھی کم نہیں آیا، آپ بھی جہنم دا بالن بن گیا تے ایدی بیگم بھی جہنم دا. کیوں؟ یہ نبی پاک نال پیار تے کر دے سن پر نبی پاک دی اتباع نہیں کیتی. حضرات آئیے ربیع الاول دا مہینہ آندا ہے، ہر مسلک دے لوگ اپنے اپنے طریقے نال محبت دا اظہار کردے نے، عقیدت دا اظہار کردے نے اور بندا بھی ہے. لیکن میں تو انہوں ربیع الاول دا آج دے خطبہ جمعہ دا ایک پیغام سنانا ہے صحیح بخاری دی روایت سنا کے. سیدہ طیبہ طاہرہ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام اس دنیا تو رحلت فرما گئے. توجہ میرے وال، نبی پاک جدو دنیا تو اس کائنات تو رحلت فرما گئے، سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نو پتہ چلیا اپنیاں زمیناں دے اندر، اپنیاں پیڑیاں دے اندر، اپنے ڈیرے تے اے موجود سن. انہاں نو پتہ چلیا سواری تے سوار ہوئے، چل دے چل دے آئے اما عائشہ دے حجرے دے اندر داخل ہوئے. آپ علیہ الصلوۃ والسلام دی ذات پاک دے آپ دے جسم اطہر تے ایک دھاری دار چادر ڈالی ہوئی سی. نبی پاک دے صدیق نے آپ دے رخ انور تو کپڑا ہٹایا اور آپ دی پیشانی تے بوسہ دیتا. فرمان لگے محبوب میرے ماں باپ تواڈے تو قربان، طبتا حیم و میتا. محبوب جی تواڈا دنیا تے آنا بھی پاک تے دنیا تو جانا بھی پاک. یعنی صدیق نے سونے دی آمد دے نال بھی پیار کیتا تے سونے دے جان دے نال بھی پیار کیتا. اگر لفظ موت نبی پاک علیہ الصلوۃ والسلام دی گستاخی اور توہین ہوندی، میں نو ایماندار نال دسنا ہے صدیق نبی پاک دی توہین کر سکدے ہیں جنہ سارا کچھ نبی پاک دی محبت کے اندر قربان کر دیتا. اٹھائیے بخاری شریف ماں جی عائشہ رضی اللہ خطان کا فرماندیاں نے حضرت صدیق نے بوسہ دیتا نبی پاک دی پیشانی تے
تے فرما رہے سن محبوب جی میرے ماں باپ تواڈے تو قربان، تواڈا دنیا تے آنا بھی پاک تے دنیا تو جانا بھی طبتا حیم و میتا۔ محبوب جی تواڈی زندگی بھی پاک، تواڈی موت بھی پاک۔ اللہ اکبر۔ آؤ سونے دا دنیا تے آنا اور سونے دا دنیا تو جانا انشاءاللہ اج دے خطبہ جمعہ دے اندر میں تواڈے سامنے بیان کراں گا۔ دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ میں اس بخاری پاک دی حدیث نو پڑھ کے اپنی بات نو شروع کرن دا پتہ کیوں ارادہ کیتا ہے؟ لوگ کہندے نے جی وہابی نبی پاک دی آمد نہیں ماندے، آپ دے آنے نو نہیں ماندے۔ میں کہنا جویں صدیق نے مننے ہیں اسی اوویں مننے ہاں، آپ دا آنا بھی جویں صدیق نے مننے ہاں، جویں جانا مننے ہاں اسی اونجی مننے ہاں۔ اللہ نبی پاک دا اس دنیا تے آنا لو سنیا جے اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والضحی واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى اللہ فرماتے نے محبوب جی اساں تانوں پیدا تے یتیم کیتا ہے لیکن عظمتاں عطا کیتیاں، مقام عطا کیتا، شان عطا کیتا۔ اس آیا مبارکہ تو ہمیں پتہ چل دے یتیمی کائنات دے لوگوں ضروری نہیں کہ عیب بن جائے، اللہ یتیم پیدا کر کے کائنات دا سردار بھی بنا دیندا ہے۔ حضرات توجہ کرنا، یتیم اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو پیدا فرمایا اور رحمت کائنات نے السلام اس دنیا تے آئے تے رب نے ایک ایک چیز میرے پیغمبر واسطے چنی ہے، میرے پیغمبر واسطے ایک ایک چیز دا انتخاب کیتا ہے، ایک ایک چیز نو اللہ تعالیٰ نے میرے پیغمبر واسطے چنیا۔ آپ جس سال دے اندر آئے نا اس سال دا بھی ذکر اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر فرمایا الم ترى کیف فعل ربک باصحاب الفیل۔ نبی پاک نے صلاۃ و سلام عام الفیل والے سال دے اندر آئے، یعنی ہاتھیاں والے سال، جس سال ابرا بے ایمان نے بیت اللہ تے حملہ آور ہویا، اس سال دے اندر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اس کائنات دے اندر آئے۔ جس دن واقعہ ہویا اس واقعے تو 50 دن بعد میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی پیدائش ہوئی۔ اللہ تعالی نے اس بے ایمان دے ارادے خاک دے اندر ملا دیتے، اللہ نے بیت اللہ دیاں حفاظتاں فرمائیاں۔ ہر دور دے اندر بیت اللہ دے گستاخ پیدا ہوندے رہنے تے اللہ تعالیٰ نے اپنے گھر دیاں حفاظتاں دیاں ذمہ داریاں آپ لیاں نے۔ اج بھی کئی بے ایمان کہندے نے اسی بیت اللہ تے جا کے اپنا جھنڈا لانے، انشاءاللہ انہاں دے ارادے کامیاب ہو سکدے نہیں ہو سکتے۔ وہ دیاں کی حفاظتاں میرے مالک نے اپنے ذمہ لیاں نے۔ اللہ تعالیٰ نے چھوٹیاں چھوٹیاں جناب چڑیاں نو ابابیلاں نو اپنی فوج بنا دیتا۔ وہ کائنات دے لوگوں اللہ تعالیٰ کم لینا چاہے تے چھوٹے چھوٹے ابابیلاں کو لے لیندے۔ ادھر ابراؤ جناب وڈے وڈے ہاتھی لے کے آئے، طاقتاں لے کے آئے، اپنی فوج لے کے آئے تے آسمان والے رب نے بھی ابابیلاں نو بلا لیا، فرمایا میرے ابابیلو آج جاؤ نا تو اسی جناب مقابلہ کرنے، میں اپنا تخیل پیش کرنا۔ بابا بیل کے دے انگے اللہ جی کدے نال مقابلہ کرنے، فرمایا ہاتھیاں نال مقابلہ کرنے۔ اللہ جی ساڑھا تے ہاتھیاں دا کی جوڑے، فرمایا میں آج جوڑ نہیں وکھانا، اپنی قدرت وکھانی ہے۔ علم ترى کیف فعل ربک باصحاب الفیل علم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم
طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول اللہ فرماتے نے تسی انہاں دا حال نہیں ویکھیا ہاتھی والیاں دا اللہ نے کیویں انہاں نو ذلیل کیتا ادھر ہاتھی لے کے ٹر پے اللہ فرماتے نے میرے ابابیلو تسی بھی اپنا اسلحہ لے لو اللہ جی ساڈا کی اسلحہ ہے فرمایا ذرا مضبوط جیاں کنکریاں زمین وچوں چک لو کچھ پنجیاں وچ لے لو تے کچھ اپنیاں چنجاں وچ لے لو انہاں جناب اپنیاں چنجاں تے پنجیاں دے اندروں کنکراں لیاں اللہ جی ہن کی آرڈر فرمایا اتوں سٹنا تہاڈا کم ہے ایٹم بم بنا دینا میں رب دا کم ہے اے جناب ابابیل کنکراں سٹ دے جاندے نے فجعلہم کعصف مأکول اللہ تعالی نے ہاتھیاں دا بھوسا بنا دیتا یعنی یہ لگدا ہی نہیں سی کہ جویں تے ہاتھی کوئی آئے نے کہ نہیں نام و نشان مٹا دیتا ہے میرے مالک نے اس سال کے اندر اللہ تعالی نے میرے محبوب نو پیدا کیتا اور رحمت کائنات نے السلام عام الفیل والے سال حضرت قیصر دی اللہ خود تانو بیان کر دے اللہ تعالیٰ نے مینوں تے نبی پاک نو عام الفیل والے سال کے اندر پیدا کیتا میں تے نبی پاک ہم عمر اللہ کو اکبر اگلی حدیث سماعت فرمانا نبی پاک نے الصلوۃ والسلام دنیا کائنات کے اندر تشریف لے کے سیدنا حضرت عباس آپ دے چچا محترم بیان کردے نے ایک دن نہ کچھ لوگاں نے گلاں کیتیاں تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام منبر تے تشریف لے کر کے آئے آپ فرماندے نے او لوگوں میرے والے ہونا میں کون ہوں تے لوگ کہندے نے انت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونے ہو تسی اللہ تے رسول جے اور میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماتے نے ہاں میں محمد بن عبداللہ بن عبد المطلب میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماتے نے میرا نام محمد ہے میرے بابا جان دا نام عبداللہ ہے میرے دادا جان دا نام عبد المطلب ہے تے جدوں اللہ تعالی نے کائنات دی تخلیق کی نا کائنات نو پیدا کیتا نا اللہ تعالی نے مینوں بہترین مخلوق دے اندر پیدا کیتا بہترین مخلوق یعنی انساناں دے اندر پیدا کیتا پھر اللہ تعالی نے انساناں دے دو گروہ بنائے انساناں دے دوواں گروہاں دے اندر بہترین گروہ دے اندر پیدا کیتا ان اللہ اصطفى آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین اللہ فرماتے نے اساں اولاد آدم نو دو خانداناں نو چنے کال ابراہیم تے کال عمران اللہ تعالی نے میرے پیغمبر نو آل ابراہیم دے اندروں پیدا کیتا اللہ کو اکبر نبی پاک نے صلوات و سلام فرماتے نے پھر اللہ تعالی نے اے کائنات دے لوگوں قبیلیاں نو پیدا کیتا تے مینوں بہترین قبیلے دے اندر پیدا کیتا میرے پیغمبر فرماتے نے پھر اللہ تعالی نے لوگاں واسطے رہائشاں بنائیاں لوگاں واسطے کی بنائیاں رہائشاں بنائیاں جویں اسی پاکستان دے اندر رہنے ہاں کوئی ہندوستان دے اندر رہندا ہے وہ بنگلہ دیش دے اندر رہندا ہے کوئی امریکہ دے اندر رہندا ہے کوئی افریقہ دے اندر رہندا ہے میرے پیغمبر فرماتے نے اللہ نے لوگاں واسطے رہائشاں بنائیاں تے مینوں سب تو بہترین رہائش دے اندر پیدا کیتا کیڑی رہائش ہے جدے بارے اللہ فرماتے نے لا اقسم بہذا البلد وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ تے فرمایا وَهَذَا الْبَلَدِ الْأَمِينِ تے فرمایا إِنَّ أَوَّلَ بَيْتٍ وُضِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا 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 وَهُدًى لِلْعَالَمِينَ اللہ تعالیٰ نے
मुबारक जगह ते पैदा कीता और जिवें दी रहश अल्लाह ने मेरे सोने पाक नू अता कीती, मेरे पाक नबी नू अता कीती। आप फरमाते ने अल्लाह ने रहश दे एतबार नाल मैनू सारियां तो बेहतर बनाया है, सारियां तो बेहतर बनाए। अल्लाह को अकबर मेरे पैगंबर एक एक चीज अल्लाह ताला ने चुन के दी नबी पाक दा दुनिया ते आना। और मेरे पैगंबर नबी पाक ने सलात व सलाम दुनिया ते आए। अल्लाह ताला ने बीबी आमिना दे बतन अंदरों आप नु पैदा कीता। सरदार अब्दुल्ला दे बेटे बन के आए, सरदार अब्दुल मुतलब दे पोते बन के आए। ते उस दौर दे अंदर आए जिस दौर दे अंदर जगालता ते जगालता, जलालता ते जलालता ते घबराइयां ते घबराइयां मेरे पैगंबर इस कायनात दे अंदर आए ने। एडी अजमत लैके आए ने, एडी शान लैके आए ने। अज लोग आंदे ने ते मेरे पैगंबर नू वेंदे ही जांदे ने। जेड़ा वेंदा है कहंदे ने एडा सोहना बच्चा ते अज तक वेखिया ही कोई नहीं, एडा सोहना लाल ते अज तक वेखिया ही कोई नहीं, एडा प्यारा बचड़ा ते अज तक वे। मां अपनी जगह ते तारीफ करदी पई है, दादा अपनी जगह ते तारीफ करदा पे, चाचे ताए अपनी जगह ते तारीफ करदे पे ने, फुफियां अपनी जगह ते तारीफ करदियां पईयां ने। ते आसमान वाले रब ने भी ते फरमाया है, फरमाया जा जिबरील जाके मेरे सोने नु दस के आना। लम्मा कल्लबतुल अर्दा मशारिका व मगारिबा फलम्मा दिदरजुलन अफदलु मिन मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम। जिबरील आए, मां ऐशा फरमांदियां ने जिबरील नबी पाक नू दस के गए ने। आप फरमाते ने जिबरील ने मैनू दसिया सोनियो मैं मशरक दे अंदर भी गया वा, मैं मगरब दे अंदर भी गया वा, कायनात दा चप्पा चप्पा गा छोड़े पर मुहम्मद सोना बशर मैनू नजर ही कोई नहीं आया सल्लल्लाहु अलैहि वसल्लम। एडी अजमत लैके आए मेरे पैगंबर, मेरे आका दा दुनिया ते आना किड्डा एहसान रब दा है सोना। मेरे मदनी दा दुनिया ते आना किन्ना एहसान रब दा है सोना। मेरे आका दा दुनिया ते आना किड्डा एहसान रब दा है सोना। सोना आया ते मुक गए गनेरे होए तो की तो सुन्नत दे सवेरे। सोना आया ते मुक गए खनेरे होए तो की तो सुन्नत दे सवेरे। पढ़ पढ़ के कुरान सुनाना, पढ़ पढ़ के कुरान सुनाना किड्डा एहसान रब दा है सोना, किड्डा एहसान रब दा है सोना। आमिना दे घरी आया जेड़ा लाले, आमिना दे घरी आया सोहना जेड़ा लाले। रब ने बनान वाली कीती जा कमाल, रब तू जाने ऐसा बनाना किन्ना एहसान रब दा है सोना। मेरे आका दा दुनिया ते आना किन्ना एहसान रब दा है सोना, किड्डा एहसान रब दा है सोना। और नबी ते रसूल और दुनिया ते आए ने, नबी ते रसूल और दुनिया ते आए ने, वक्खो वक् सारियां ने रुतबे भी पाए ने। नबी ते रसूल और दुनिया ते आए ने, वक्खो वक् सारियां ने रुतबे भी पाए ने। सोने मदनी दा फलकां ते जाना किड्डा एहसान रब दा है सोना।
سونے مدنی دا فلکاں تے جانا کڈا احسان رب دا گے سونا فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين اللہ اللہ نبی پاک نے صلوات و سلام اس دنیا تے آئے تے بڑی عظمت لے کے آئے بڑا مقام لے کے آئے ادھر نبی پاک دنیا تے آئے نے آپ دی حیات طیبہ آپ دی عمر مبارک 7 دن ہوگی کنے دن ہوگی 7 دن تے 7ویں دن سردار عبدالمطلب نے میرے پیغمبر صلوات و سلام دا دعوت عقیقہ رکھیا باپ تے نبی پاک دے آن تو پہلے ہی دنیا تو چلے گئے ایک گل یاد رکھیا جے باپ دنیا تو ٹر جائے تے باپ نالوں زیادہ اللہ دی قسمیں دادا بڑے بچیاں نال پیار کر دے کیونکہ نسل نال ہر بندے نو پیار ہویا کر دے نسل نال ہر بندے نو میں نا پچھلے جمعے تاریخ پاکستان دے حوالے نال گفتگو کی تھی ایک واقعہ میں پڑھ رہا سا ایک بزرگ نا بڑے کمزور جے سن تے اے جدوں ہجرت کر کے پاکستان آ رہے سن انہاں دے نال انہاں دا جوان بیٹا سی اے چلدیاں نا جدوں بے ایماناں ظالماں سکھاں حملہ کیتا تے اے بزرگ کہنے لگے بیٹا تو نس جا تو بچ جائے گا میں بوڑھا ہو گیا کوئی گالی میں نے انہاں قتل بھی کر دیتا کوئی بات نہیں کم از کم تو بچ جائے گا میری نسل تے بچ جائے گی تو بچ جائے گا تے میری نسل تے اللہ آج باپ اپنے باپ روندہ رہندہ ہے بڑھاپے دن رکھا میں چانسو نے پتر نو احساس ہی کوئی نہیں لیکن ہم باپ تے جذبات ویکھو اللہ کو اقبلہ ہویا بھی ہے جدوں جناب باپ اپنے بیٹے نو کہنے لگا بیٹا تو نس جا میں تو بچ جائیں گا تے میری نسل بچ جائے گی تے بیٹا کہندا بابا جی جینا بھی تواڈے نال ہے تے مرنا بھی تواڈے وال ہے تے جدوں حملہ ہویا نا ایک بے ایمان نے حملہ کیتا تے این کر کے نے بیٹے نو دھکا دتا تے جھاڑی دے اندر سٹ دتا اے جھاڑی دے اندر چھپ گئے باپ قتل ہو گئے تے پتر دی نسل پاکستان دے اندر پہنچ گئی ہے میں دسنا چاہنا ماں دادیاں دی ماپیاں دی خواہش ہوندی ہے اسی رہیے نہ رہیے ساڑیاں نسلاں چل دیاں رہن میرے پیغمبر صلوات و سلام دے دادا محترم اینی کر کے اپنے پوتے دی خوشی دی اندر اپنے رشتہ داراں نو بلا لیندے نے اللہ انہاں دی واسطے دعوت دے تمام کر دینے بہترین قسم دا کھانا پیش کیتا میرے پیغمبر دا عقیقہ دعوت عقیقہ کھلایا ادھر رحمت کائنات نے صلوات و سلام دے دادا محترم دی دعوت دے آئے مکے دے چودھری سردار جدوں دعوت کھاٹے نا تے کہن لگے سردار جی جدے نا تے دعوت کیتی جے او بچہ تے وکھاؤ نا اللہ اکبر دا نام تے دسو نا شیخ سعید الفت رحمت اللہ علیہ بڑا سونا ترجمہ کیتا فرماتے نے محمد دے چاچے تے بابے تے تائے محمد دے چاچے تے بابے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے آقا دے دادے نو کہندے نے سارے دعوت تے آکے او بہندے نے سارے اے عبداللہ دی بن نشانی جو آیا تو کی نام اس داغ رکھیا رکھایا تو کی نام اس داغ رکھیا رکھایا او دادے جا سنیا تی اگو سنایا میں نام دا سونا محمد رکھایا میں نام دا سونا محمد رکھایا محمد جا سنیا تے پہ گئے کوکارے محمد جا سنیا تے پہ گئے کوکارے
آقا دے دادے نو کہندے نے سارے اے محمد ایک نام انوکھا جی آئے ساڑے تے نزدیک اوکھا جے آئے عبداللہ رکھدا یا عبدی مناتی تے پھر بھی تے گھوندی کوئی گل باتے او دادے جا سنیا تے اندر بلائے میرے سونے آقا نو چک کے لے آئے تے کہن لگے اوہ سردارو او دادے جا سنیا تے اندر بلائے میرے سونے آقا نو چک کے لے آئے ذرا اپنیاں تسی نظران تے چکو میرے سونے پوتے دا مکھڑا تے تکو ذرا اپنیاں تسی نظران تے چکو میرے سونے پوتے دا مکھڑا تے تکو جا حسن محمدی صلی اللہ اور جا حسن محمد صلی اللہ جا حسن محمد دے کیتے نظارے کوئی گر نہ کیتی تے چپ ہو گئے سارے کوئی گر نہ کیتی تے چپ ہو گئے سارے میرے پیغمبر صلوات و سلام نو اللہ تعالی نے جو عطا کیتا اللہ عطا کیتا تے جڑا نام دیتا اللہ تعالی نے میرے پیغمبر نو نام ہی سونا عطا کیتا اس نام نو اللہ تعالی نے قرآن پاک اندر 4 جگہ تے ذکر کیتا اللہ فرماتے نے فرمایا نزل علی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا اسی قرآن محمد پاک دے سینے تے نازل کیتا یہ اللہ فرماتے نے محمد رسول اللہ فرمایا محمد اللہ دے رسول نے یہ اللہ فرماتے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم چوتھا مقام اللہ دے قرآن داؤ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وما محمد الا رسول وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم بكم وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين اللہ اللہ اس آیا مبارکہ دندر اللہ تعالی نے نبی پاک نے صلوات و سلام دا نام محمد ذکر کیتا ہے صلی اللہ علیہ وسلم تے نال نبی پاک دی وفات دا ذکر کیتا ہے سونے دے آن دی تے گل ہوئی ہن جان دی گل کرنے آؤ فرمایا ماما محمد اللہ رسول محمد اللہ دے رسول نے صلی اللہ علیہ وآلہ وسلم قد خلت من قبل کے رسول آپ امات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا فرمایا نبی پاک تو پہلا بھی اللہ دے رسول گزرے نے اگر نبی پاک فوت ہو جان یا انہاں نو شہید کر دیتا دے کیا تسی ایڑیاں دے بل پھر جاؤ گے اگر تسی ایڑیاں دے بل پھر جاؤ گے تے اللہ دا کوئی نقصان نہیں کر سکدے حضرات سایہ مبارکہ دا شان نزول اللہ کو اکبر اگر میں جنہ ڈیٹیل دے اندر جاواں بات لمبی ہو
جائے گی. لو میں انشاءاللہ دی تفصیل بیان کرنا کے جا کے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے 63 سال دی زندگی گزار لیے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام جمعرات والے دن 11 ہجری ہے اللہ اکبر ربیع الاول دا مہینہ ہے. کائنات دے لوگوں نبی پاک علیہ الصلوۃ والسلام مغرب دی نماز دے اندر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے سورۃ المرسلات دیاں تلاوتاں کیتیاں نے. بیماری دے عالم دے اندر بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام صحابہ نو نماز پڑھاندے رہنے تے جدوں جناب جمعے آپ دی زندگی دی حیات طیبہ دی آخری جمعرات دے مغرب دی نماز نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پڑھا دتی ہے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام گھر تشریف لے گئے نے. ادھر جناب عشاء دی نماز دا ٹائم ہویا نا تے صحابہ کہندے نے سونیو نماز دا ٹائم ہو گیا ہے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ فرماندیاں نے بخار دی شدت اتنی ہے کہ میرے پیغمبر اٹھنا چاہندے نے تے آپ تے بے ہوشی طاری ہو جاندی ہے. میرے پیغمبر نو ہوش آئی نا آپ نے غسل فرمائے. اللہ میرے آقا فرماندے نے صحابہ نماز پڑھ لی سونیو تواڈا امتدار ہوندا پیا ہے. دوبارہ پھر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اٹھنا چاہیا آپ تے بے ہوشی طاری ہو جاندی ہے. 3 مرتبہ ہویا نا آخر آپ فرماندے نے صحابہ نو کو مرو ابا بکر فلیصلی بالناس صحابہ تک پیغام پہنچاؤ کہ ابو بکر نو کو لوگاں دی امامت کران. اما ڈی عائشہ صدیقہ رضی اللہ خطان ارضا کر دیاں نے محبوب جی میرے بابا بڑے نرم دل نے تواڈے مصلی تے کھڑے ہو کے جدوں قرآن پڑھن گے 2-3 حدیثاں دے اندر مختلف الفاظ نے ایک روایت دے اندر الفاظ ملدے نے. اما جی فرماندیاں نے محبوب جی جدوں میرے بابا جان تواڈے مصلی تے کھڑے ہو کے قرآن پڑھن گے تے انہاں دا دل بڑا نرم ہے اور رون لگ جان گے. میرے آقا فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس. جدوں ماں عائشہ نے پھر اصرار کیتا نا آپ فرماندے نے تسی تے یوسف والیاں عورتاں والیاں گلاں کر دیاں پیاں. میرے پیغمبر فرماتے نے مرو ابا بکر فلیصلی بالناس. سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ تک پیغام پہنچیا. حضرت صدیق نے صحابہ نو نماز پڑھائی. اللہ اکبر واہ صدیق تیریاں محبتاں تو صدقے جاواں میں کہنا جڑا پیار صدیق دا نبی پاک نال اوہ پیار ساڈا ہے. جڑا پیرامیٹر حضرت صدیق نے سانو سیٹ کر کے دیتا ہے وہ دیتے ہی اسی آج بھی عمل پیراواں. کائنات دے لوگوں صدیق تو ود کے نبی پاک دا وفادار کوئی نہیں. صدیق تو ود کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیار کرنے والا کوئی نہیں. صدیق اکبر نے نماز پڑھائی ہے تے مقدر صدیق دے غدر تے ابو بکر نے نبی پاک دی زندگی دے اندر 17 نمازاں پڑھائیاں نے نبی پاک دے مصلی تے کنیاں 17 نمازاں پڑھائیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے مصلی تے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی طبیعت دن بدن بوجھل ہوندی جا رہی ہے. اللہ اکبر. ماں عائشہ رضی اللہ عنہا فرماندیاں نے ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام ہفتے دا دن ہے یا اتوار دا دن ہے آپ نے 2 صحابیاں دے کندھیاں تے ہاتھ رکھے نے. دوسری روایت دے اندر وضاحت موجود ہے حضرت فضل تے غدر تے علی انہاں دے کندھیاں تے نبی پاک نے ہاتھ رکھے نے تے آپ مسجد دے اندر تشریف لے کے آئے. کائنات دے امام مسجد نبوی دے اندر آئے نے تے زور دی نماز دا ٹائم ہے. صحابی فرماندے نے آپ مسجد دے ول آ رہے نے تے آپ دیاں پیراں دیاں انگلیاں دے نشان زمین تے بن دے آ رہے نے. یعنی آپ دے پیر زمین تے گھسڑ دے آ رہے نے تے پیراں دیاں انگلیاں دے نشان بن دے آ. اوے اللہ نے اج تینوں صحت عطا کیتی ہے تندرستی عطا کیتی ہے. اللہ تعالی نے تینوں طاقت تے ہمت عطا کیتی ہے پھر بھی مسجد آن تو ڈرنے نماز پڑھن تو ڈرنے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اس حالت دے اندر بھی مسجد دے اندر تشریف لے کر کے آئے. صدیق لوگاں نو نماز پڑھان دے پیسن تے صدیق اکبر نے محسوس کیتا نبی پاک علیہ الصلوۃ والسلام انہاں پیچھے ہٹن دی کوشش کیتی ہے. آپ نے اشارہ فرمایا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام آ کے صدیق تے امام بن
گئے نے صدیق نبی پاک دی اقتدا کر رہے تے صحابہ صدیق دی اقتدا کر رہے نے یعنی صدیق دے امام نبی پاک نے تے ابو بکر صحابہ دے امام نے اللہ کو اکبر لاؤ پھر میرے پیغمبر علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا صحابی فرماتے نے اس دن تو بعد میرے پیغمبر مسجد نبی اندر آئے ہیں کون کہہ رہے ہیں کون کہہ رہے ہیں صحابہ کہہ رہے ہیں اس دن تو بعد نبی پاک مسجد نبی دے اندر آئے ہیں فیصلہ بات تے آندے اس دن تو بعد نبی پاک مسجد نبی چاہے کون کہہ رہے ہیں صحابہ کہہ رہے ہیں تے صحابہ بھی ہونے جنہ نبی پاک نال وفاواں دیاں انتہاماں کیتیاں نبی پاک صحابہ نو ملن مسجد نبی تے نہ آئے تے فیصلہ بات دے گندے مندے بازاراں تے نبی پاک آندے سوچن والی گل ہے نا او صدیق رضی اللہ تعالی عنہ جدیاں محبتاں دیاں مثالاں دیندے نے یارے غار والیاں نبی پاک ابو بکر نو ملتے نہ آئے فیصلہ بات دے او بازار جنہ دے رشوت بھی ہے چوری بھی ہے دو نمبری بھی ہے کم تولیا بھی جاندہ ہے براہمان دا حق بھی کھادا جاندہ ہے نبی پاک کو تھے کیسی گل ہے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ویر سونے ہو حق جان کے جیو حق نو پہچان کے جیو اللہ دی قسمیں تسی میری عادت تو واقف ہو میں کدی بھی بلا وجہ تبرہ تنقید کرم دادی کوئی نہیں حق بات پہچان دادیاں حق بات پہچانی میری ذمہ داری ہے میرے پیغمبری السلام اس دن تو بعد مسجد نبی دے اندر تشریف نہیں لے کے آئے ٹائم ہو گیا میں بات مختصر کراں نبی پاک دی زندگی دا آخری دن تے شمار دا دن سیدنا حضرت انس رضی اللہ خدا نو فرما دینے رحمت کائنات نہیں السلام دے صحابہ فجر دی نماز دا ٹائم ہے تے میرے پیغمبر السلام نے اما عائشہ دے حجرے بلوں انج کپڑا سیڑ تے کیتا ہے تے ویکھیا صحابہ دیاں صفاں بنیاں ہویاں نے صحابہ انج کر کے صفاں بنا کے کھڑے نے اللہ نبی پاک دے پیارے صحابی حضرت انس فرما دینے اللہ دی قسمیں میرے پیغمبر اس مندر نو ویکھ کے مسکرائے تے میں زندگی جندر ایڈا سونا مندر کدی نہیں ویکھیا جویں نبی پاک نو مسکراندیاں ویکھے اللہ کو اکبر اللہ فرماندے نے نبی پاک نے السلام مسکرائے بھی نے تے آپ ہنسے بھی نے یعنی نبی پاک اکثر مسکرائے کر دے سن ہنسیا نہیں سی کر دے آج میرے پیغمبر مسکرائے بھی نے تے ہنسے بھی نے مسکرانا تبسم فرمانا غور چیئے دے اور مسکرانا اور بات ہے میرے پیغمبر السلام نے تبسم نہیں فرمایا تے آپ نے مسکرایا بھی اللہ کھل کھلا کے میرے پیغمبر ہنسے نے یعنی صحابہ نو ویکھ کے میرے پیغمبر راضی ہو گئے نے میں کہنا نبی پاک ویکھ کے کہندے ہون گے پھلا پھولا رکھے یا رب یہ چمن میری امیدوں کا جگر کا خون دے دے کر یہ پودے میں نے پالے ہیں آپ صحابہ تیرا دی میرے پیغمبر نے صدیق نو اشارہ کیتا مسلح تے ہو گئے میرے پیغمبر نے پردہ چھوڑ دیتا اما جی عائشہ رضی اللہ خدا عنہا بیان کر دیا نے پھر نبی پاک نے السلام نے پیغام بھیجیا میری بیٹی فاطمہ منو آ کے مل جاوے اللہ اکبر اللہ سب تو قریبی رشتہ داراں وچوں یعنی میرے پیغمبر دی اولاد وچوں اکو میرے پیغمبر السلام دی بیٹی موجود ہے باقی نبی پاک نے السلام دے بیٹے بھی وفات پا گئے نے آپ دیاں باقی بیٹیاں بھی وفات پا گئیاں نے اور گل یاد رکھے آج فیصلہ بادی ہو ایشا مسجد اندران والے ہو یہ تو بندے نو محسوس ہو جائے نا میں دنیا تو جان لگا ماں تے سب تو قریبی رشتہ بندے نو یاد آمدہ ہے میرے پیغمبر السلام دے بڑے ہی قریب سجدہ فاتح دیاں دے سب نو پیاریاں ہویا کر دیاں نے دیاں دے سب دیاں لاڈلیاں ہویا کر دیاں نے لیکن میرے محمد پاک دی بیٹی صلی اللہ علیہ وآلہ وسلم
ایسی بیٹی ہے جدا خیا بھی کمال ہے، جدا پردہ بھی کمال ہے، جدیاں محبتاں بھی اپنے بابا جان نال کمال نے۔ آپ فرماتے نے میری بیٹی فاطمہ نو بلایا جائے، سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا چل دیاں ماں جی عائشہ فرماندیاں نے میں ویکھیا حضرت فاطمہ تے نبی پاک نے صلوات و سلام دی چال دے اندر بڑی مماثلت پائی جاندی، بڑی مشابہت پائی جاندی۔ جدوں سیدہ فاطمہ چلیا کر دیاں سن انجی لگدا سی جویں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ٹور چل دیاں پیاں نے، آپ دی چال چل دیاں پیاں نے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیٹی تشریف لے کے آئی تے حدیث پاک کے اندر آندا ہے بخاری تے الفاظ نے سجدہ مل واسطے آندیاں تے آپ فرمایا کر دے مرحبا بی بنتی، مرحبا بی بنتی، میری بیٹی جی آیا نو خوش آمدید۔ اللہ اکبر، تیاں آن تے متھے وٹ پائی دے، تیاں آن تے تیاں نو ویکھ کے پریشان نہیں ہویا۔ اے تے اللہ دی قسمیں ماپیاں دے دکھڑے بنا دیاں نے، اے تے ماپیاں دے حوصلے بن جاندیاں نے، اے تے ماپیاں دی ہمت بن جاندیاں نے۔ اس واسطے تے فقیر دے پڑے ہوئے جملے پورے پاکستان دے اندر جو گونج دے پینے، اللہ دی رحمت ہوندیاں نے، دیاں تے پرونیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، دیاں تے پرونیاں۔ ایک مہینہ پہلے میرے بڑے بھائی جان دی بیٹی میری بھتیجی جل گئی، اللہ دی قسم بیٹی مکمل جلی ہوئی سی تے بڑے بھائی جان دی آنکھاں وچ آنسو تے مڑ کے ویکھ کے اپنے بابا دے چہرے وال کہندی بابا جی تسی کیوں پریشان ہوندے، اپنے دکھ بھول جاندیاں نے تے ماپیاں دے دکھ یاد رکھدیاں نے۔ اللہ دی رحمت ہوندیاں نے، دیاں تے پرونیاں ہوندیاں نے، اعزاز تے عزت ہوندیاں نے، دیاں تے پرونیاں ہوندیاں نے۔ اے لے کے آندیاں رحمتاں وی بابا دے رزق وچ برکتاں وی، بڑیاں خوش قسمت ہوندیاں نے، دیاں تے پرونیاں ہوندیاں نے، دیاں تے پرونیاں ہوندیاں نے۔ اے ماں نال وفا کری دیاں نے، بابا لی دعاواں کر دیاں نے، ماں نال وفا کری دیاں نے، بابا لی دعاواں کر دیاں نے۔ ماں باپ دی ہمت ہوندیاں نے، دیاں تے پرونیاں ہوندیاں نے۔ تے انہاں دے حوصلیاں تو صدقے جاواں، نہ شکوہ کرنی تقدیراں دا، بڑا مان انہاں نوں ویراں دا، نہ شکوہ کرنی تقدیراں دا، بڑا مان انہاں نوں ویراں دا۔ ویراں دی غیرت ہوندیاں نے، دیاں تے پرونیاں ہوندیاں نے۔ میرا جملہ اوہی بزرگ سمجھے گا جن نے بیٹی نو اپنے گھروں رخصت کیتا ہے، جد اپنے گھر ٹر جاندیاں نے، ویڑا سنجا کر جاندیاں نے، جد اپنے گھر ٹر جاندیاں نے، ویڑا سنجا کر جاندیاں نے۔ ویڑے دی رونق ہوندیاں نے، دیاں تے پرونیاں، دیاں تے پرونیاں ہوندیاں نے۔ تے بیٹیاں والیو بیٹیاں نو ویکھ کے پریشان نہ ہویا کرو بلکہ خوش ہویا کرو۔ ماں باپ نو آن چھڑان گیاں، دوزخ تو آن بچان گیاں، ماں باپ نو آن چھڑان گیاں، دوزخ تو آن بچان گیاں۔ دوزخ تو رکاوٹ ہوندیاں نے، دیاں تے پرونیاں،
گندیاں نے نبی پاک نے السلام دی بیٹی آئی تے باپ تکلیف دے اندر ہوئے تے بیٹی ویکھ کے برداشت کر سکتی اے پتر ہی نے جڑے باپ نو تکلیف دے اندر ویکھ کے گھروں نکل جاندے نے اے پتر ہی نے جڑے بیٹیاں باپ نو ویکھ کر کے اے پریشانی دے اندر تے گالاں کڈدا گھروں نکل جاندے دھیاں اللہ دی قسم ماپیاں دیاں تکلیفاں برداشت نہیں کر سکدیاں نبی پاک دی بیٹی جدو نبی پاک نے السلام دی طبیعت ویکھی نا طبیعت دے اندر جناب بوجھل پانے بخار دی شدت تے آگے قریب ہو کے کہندیاں نے واہ کر بابا ہائے ابا جان میرے ابا جان نو کتنی تکلیف ہے میرے ابا جان نو تے نبی پاک نے السلام فرماندے نے بیٹی اج تیرے بابا محمد دیاں ساریاں تکلیفاں مک جان گیاں اج تیرے بابا محمد دیاں ساریاں پریشانیاں مک جا بیٹی ذرا قریب ہو نا آپ فرماندے نے بیٹی ہو سکتا ہے بیٹی میریاں تیریاں جدائیاں پین والیاں سیدہ فاطمہ ہو رہن لگیاں میرے پیغمبر نے پھر قریب کیتا آپ فرماندے نے بیٹی سب تو پہلا میریاں تیریاں ملاقات ہون گیاں دوسری روایت نے اللہ نے فاطمہ نو جنت دی عورتاں دا سردار بنا دیتا اللہ سب تو پہلا جنت دے اندر میریاں تیریاں ملاقات ہون گیاں الغرض نبی پاک نے السلام دی بیٹی میرے پیغمبر نو ملن واسطے آئیاں نے حضرت عائشہ رضی اللہ خدا نو فرماتے نے اوہی سوار والا دن میرے پیغمبر السلام این کر کے فرما دیا نے دن بھی میرا واری بھی میری غجرہ بھی میرا تے سینہ بھی میرا نبی پاک نے این کر کے میرے جسم دے نال ٹیک لگائی ہوئی ہے اللہ اکبر ایسے دوران سیدنا عبد الرحمن بن ابی بکر رضی اللہ عنہ ہاتھ دے اندر مسواک پکڑی آئے میرے پیغمبر مسواک وال ویکھ رہے سن اما جی عائشہ کہندیاں نے بابو جی مسواک کرنا چاہندے آپ نے نا اشارہ کیتا ہاں میں مسواک کرنا چاہنا تے حضرت عائشہ فرماندیاں نے ویر عبد الرحمن لے آنا مینوں دے دے مسواک پکڑی تے نبی پاک نو پکڑا دی آپ نے چبان دی کوشش کیتی ہے لیکن طبیعت دے اندر نہ سازی اتنی آ گئی ہے کہ آپ مسواک بھی نہیں چبا سکے عائشہ کہ دیا نے محبوب جی لے آؤ میں دونوں مسواک نرم کر کے دے دینا آج نبی پاک نے السلام دی ولادت دا مہینہ کئی 100 سال بعد آندا ہے تے مسلمان اپنے اپنے طریقے اللہ نال محبت اظہار کر دینے ماں عائشہ دی قسمت تو صدقے جاواں ماں عائشہ دے مقدرہ تو صدقے جاواں او مسواک جڑی پہلے نبی پاک نے اپنے منہ دے اندر ڈالی پھر اما عائشہ نے انہوں اپنے منہ دے اندر ڈالیا انہوں نرم کیتا تے میرے پیغمبر نو پکڑا دیتا تے ماں جی فرماندیاں سن اللہ دے میرے تے انعامات تے بڑے نے اللہ دے میرے تے احسانات تے بڑے نے لیکن بھی میرے رب دا میرے تے انعام ہے کہ جاندی واری اللہ نے میرے تے میرے محبوب دا لعاب بھی کٹھیاں کر دیتا ہے اللہ کو اکبر اللہ سیدہ عائشہ رضی اللہ خود عنہ فرما دیا نے رحمت کائنات نہیں السلام این کر کے لیٹ جاندے نے آپ نے چادر لئی ہے ایک قریب پانی والا پیالہ رکھے بار بار میرے پیغمبر السلام اس پیالے دن ہاتھ ڈال دینے تے آپ اپنی پیشانی تے لگا دینے تے فرما دینے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیاء مساجد اللہ لعنت فرمائے یہودیاں عیسائیاں تے جنہاں اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا اللہ کو اکبر اللہ تے عائشہ رضی اللہ عنہا کا فرما دیا نے اے نبی پاک نے السلام دے میں ہونٹ بھی بار بار ہل دے ویکھے نا تے میرے پیغمبر السلام پڑھ رہے سن مان نبینا والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا میرے پیغمبر آپ دے ہونٹ لانے ماں جی فرما دیا نے میں سنیا کہ آپ فرما رہے سن الصلاة وما ملکت ایمانکم فرمایا میرے امتیوں نماز دا خیال رکھنا جے تے اپنے ماتحت لوگاں دا خیال رکھنے آج جشن منان والے میرے ویر آج بازار سجان والے میرے ویر آج کئی من دا کیک کٹن والے میرے ویر سارا کچھ نظر کر دے نظر آن دے نے لیکن نماز
پڑھتے نظر نہیں آندے صبح نکل دے نے جشن ولادت منان دے چکر دے اندر سارا دن بازاراں دے چکر لگا لگا کے واپس بے نمازی گھر دے اندر آ جاؤ کی فائدہ سارا دن جھنڈیاں لہران دا کی فائدہ سارا دن نعرے لگان دا سرکار کی آمد مرحبا کی بنیا سرکار کی آمد مرحبا نو منیا تے ہونا جڑے نمازی بن گئے منیا تے ہونا جڑے قرآن پڑھن والے بن گئے منیا تے ہونا جنہ اکھاں دے اندر حیا پیدا کر لیا منیا تے ہونا جنہ جناب دھیاں دے حق دے دیتے منیا تے ہونا جنہ ماپیاں دے احترام کر لیا منیا تے ہونا جنہ رشتہ داراں دے حقوق ادا کیتے منیا تے ہونا جنہ ہمسایاں دے حقوق ادا کیتے منیا تے ہونا جنہ اپنی زندگی دا جین دا طریقہ نبی پاک دے طریقے دے مطابق بنا لیا یہ جھنڈیاں لانا کیڑا ثواب دا کم ہے اے جناب اے جلوس کڈنا کیڑا او جڑے ثواب والے کم سن چھڈ کے خرافات والے کم شروع کر لینے اللہ اکبر اما دی عائشہ فرماندی نے انج میرے پیغمبر نے اپنا ہاتھ مبارک آسمان وال اٹھا لیا تے آپ فرماتے نے اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی فرماندیاں نے میرے پیغمبر دی زبان تے اے ہوئی جملے سن اے نبی پاک علیہ السلام دا ہاتھ مبارک نیچے آنا شروع ہو گیا تے آپ دے جسم دا وزن میرے تے آنا شروع ہو گیا فرماندیاں نے میں سمجھ گئی عائشہ اج تیرا سواگ لٹ گیا ہے عائشہ نبی پاک دنیا تو ریلت فرما گئے میرے پیغمبر علیہ السلام نو لٹا دیتا ہے خجر عائشہ دنوں کپڑا سیڑ تے کر کے کہنیاں نے نبی دے ساتھیوں جدنال محبتاں دے ظاہر کر دے سو جنہاں نال پیار دے ظاہر کر دے سو او نبی پاک دنیا تو ریلت فرما گئے نے حضرت انس رضی اللہ کو تعالی فرما دے نے سب تو زیادہ خوشی دا دن ہو سی جس دن میرے پیغمبر مکیوں ہجرت کر کے مدینہ پاک تشریف لے کے آئے سی تے صحابہ واسطے سب تو تاریک یعنی سیاہ دنوں سی جس دن میرے پیغمبر اس دنیا تو ریلت فرما گئے اللہ کو اکبر اللہ ادھر نبی پاک علیہ السلام دنیا تو تشریف لے گئے نے آپ ریلت فرما گئے نے ادھر صحابات غم دی کفیت قیامت صغرا قائم ہو گئی ہے مدینہ منورہ دے اندر میرے پیغمبر دے صحابہ نو جویں جویں پتہ چلے آندے گئے اللہ کو اکبر آنسو باندے جا رہے نے ادھر نبی پاک دے یار بھی روندے پے نے ادھر میرے پیغمبر علیہ السلام دیاں بیویاں دے اکھاں دے اندر بھی آنسو نے میرے پیغمبر دے غسل و غسیم دیاں اکھاں دے اندر بھی آنسو نے یار کی کفیت ہوئے گی جس دن اج دا مسلمان چنڈیاں لاندا تے ٹول دی تھاپ تے رقص کردا نظر آندے جس دن حسن و حسین دیاں اکھاں دے اندر آنسو نے اللہ او شہزادے جڑے میرے پیغمبر دے کندھیاں تے چڑھ کے کھیڈے او شہزادے جڑے نانا پاک دے سینے تے بیٹھ کے آپ دی داڑھی دے اندر ہاتھ ڈال کے کھیڈدے رہے اج نانا پاک دنیا تو ٹر گئے نے تے حسن و حسین وی آنسو بہاندے نظر آندے نے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا روندیاں نظر آندیاں نے اس بیٹی دی کفیت کی ہوئے گی جس نہ رل کے جمے ویر چھوٹی عمر دے اندر ہی جدائیاں دے گھنے جس نہ رل کے جمیاں بہنا پہلے ہی جدائیاں دے ایک بابا سی جنہاں نال محبت عقیدت دے اظہار کر دے سن آج بابا جان بھی دنیا تو ٹر گئے نے اللہ کو اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام دے صدیق نو پتہ چلے آنا چل دے اپنے ڈیرے تو عائشہ دے حجرے جمدر داخل ہے جس طرح میں شروع دے اندر حدیث پڑھی ہے آپ دے پیشانی مبارک تے آ کے بوسہ دیتا بوسہ دے کے فرماندے نے سونے ہو میرے ماں باپ تواڈے تے قربان تیبتا حیاؤں و میتا تیبتا حیاؤں و میتا سونے ہو تواڈا دنیا تے آنا بھی پاک تے دنیا تو جانا بھی پاک اور کہندہ صدیق پہلے میں مر جاوندا غم حبیب والا جریا نہ جاوندا
کہ آج یا جناب 60 سال دی رفاقت ٹوٹ چلی ہے دن رات دے محبت دے عقیدت دے محبت دے رشتے پیار دے رشتے صدیق تے میرے پیغمبر دی محبت تے مثالی محبت اے ابو بکر دے دل تے کی گزریاں ہون گیاں جنہاں دی جوان بیٹی دے سر تو اج شوہر ٹر گیا ہے اللہ کو ایک یارانا تے دوسرا میرے پیغمبر حضرت صدیق دے دماد بھی نے اکھاں وچ آنسو نے تے فرماندے نے مولانا بڑا سونا ترجمہ کر دے نے فرماندے نے کہندا صدیق پہلے میں مر جاوندا غم غبیب والا جریا نہ جاوندا نبی محمد میری قبر تے آوندا تا ہوندی آسانی میرے تائی تے کہندا بلال راتاں کاڑیاں آئیاں نے کہندا بلال راتاں کاڑیاں آئیاں نے رب دے حبیب سانو دتیاں جدائیاں نے جنہاں دی خاطر میں مارا کھائیاں نے او سونا اج مینوں دسے نائی تے نبی دی ڈاچی نہ میں اس با صدام دی گلیاں دے اندر او پھر دی او صحابہ تے صحابہ صدیق تے صدیق بلال تے بلال انس تے انس حسن و حسین تے اپنی جگہ تے اما عائشہ تے سیدہ فاطمہ اپنی جگہ تے او نبی دی ڈاچی نام اس با صدام دی گلیاں دے اندر او پھر دی اڑام دی کچھ بھی نہ لوکوں پیندی نہ کھام دی مر گئی کچھ روز تائی اللہ کو اقبلہ نبی پاک دنیا تریرت فرما گئے اللہ فرما دینے انکا میتون و انکم میتون وما جعلنا لبشر من قبلک الخلد آفا امیتا فاہم الخالدون لو ٹیم ہو گیا میں گل مکاں ادھر نبی پاک دنیا دوریرت فرما گنے ادھر عمر نے تلوار کڑ لیے جڑا کہے گا کہ نبی پاک فوت ہو گنے میں دی گردن ٹن تو جدا کر دے مانگا لوگ کہنے لگے ابو بکر جی ایک پاسے تے نبی پاک دی جدائی دسد میں دوسرے پاسے فاروق اعظم نے تلوار نکال لیے حضرت ابو بکر این کر کے نبی پاک نے صلوات و سلام دے حجرے وچوں نکلے نے سیدھے مسجد نبی تے آئے نے اللہ منبر تے جناب جلوہ گار ہوئے نے خطبہ ارشاد فرمائے فرماندے نے فرمایا اما بعد وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افا اماتا او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين من كان منكم يعبد محمدا فإن محمدا قد مات ومن كان منكم يعبد الله وإن الله حي لا يموت ادھر میرے پیغمبر دے صدیق نے خود ارشاد فرمائے آیت پڑھی قرآن دی محمد اللہ دے رسول نے نبی پاک تو پہلا بھی اللہ دے رسول گزر چکے نے اگر اللہ دے نبی فوت ہو جان یا انہاں نو شہید کر دیتا جائے کیا تسی ایڑیاں دے بل پھر جاؤ گے اگر ایڑیاں دے بل پھر جاؤ گے تے رب دا کوئی نقصان نہیں کر سکو گے پھر صدیق فرماندے نے تواڈے اندروں جڑا بندہ اللہ محمد پاک دی عبادت کردا سی نبی پاک فوت ہو گئے نے جڑا اللہ دی عبادت کر دے اللہ ہمیشہ زندہ رہنے والا ہے ادھر جناب حضرت ابو بکر نے خود ارشاد فرمائے حضرت عمر فرماندے نے آیت میں پہلے بھی سنی سی لیکن ابو بکر دی زبان وچوں سن کے انج لگیا جویں ہونی اللہ دے قرآن دی آیت نازل ہوئی ہے
فرماندے نے انج زمین تے گر جاندے نے قدر تے عمر تے فرماندے نے مینوں یقین ہو گیا اللہ دے نبی رحلت فرما گئے نے اللہ دے نبی رخصت فرما گئے نے میرے پیغمبر دے صدیق دا فرمانا سچ ہویا تیبتا ہائی و میتا سونے دا دنیا تے آنا بھی پاک تے دنیا تو جانا بھی پاک تے ساڑھے واسطے سبق ہی او ہستی جنہوں اللہ نے ایڈا مقام عطا کیتا کہ جنہ ورگا اس کائنات دندر آیا ہیں آج اسی اس چکر ویچاں سٹیٹس اچھا ہو جائے پیسے وادو ہو جان کوٹھی وڈی بن جائے گڈی سارے تو مہنگی میرے کو ہوئے اتنا کچھ ہون دے باوجود بھی اساں اس دنیا کائنات دندر صدا رہنا تسی ویکھیا نہیں گزشتہ دنوں اکاڑے دے علاقے دے اندر میاں عبداللہ طاہر قتل ہویا ہے اکثر نوجوان سوشل میڈیا استعمال کریں اللہ نے اتنی کو جائیداد دیتی سی جدا کوئی امتحان نہیں سی تقریباً 20,000 دے قریب اودیاں گڈیاں دے ڈرائیور سن کتنے 20,000 دے قریب گاڑیاں دے ڈمپراں دے ڈرائیور سن آپ چلا گیا سارا کچھ بولو سارا کچھ ایتھے رہے نبی پاک دی وفات آپ دا جانا ساڑھے واسطے پیغام ہے اگر کائنات دے امام ایتھے نہیں رہے تھے ایسا بھی رہنا جانا تے آئی ایک نہ ایک دن کیوں نہ ہوئے پھر جتھے جانا ہے اتھو جان دی کی کریے تیاری دا مطلب کیے اپنے آپ نو نمازی بنا لیے اپنے آپ نو با حیا بنا لیے اپنے آپ نو با کردار بنا لیے پیسے تے بڑیاں ساریاں باتاں کرنے والیاں سن وقت کافی اوپر ہو گئے اللہ رب العالمین سانو سونے دے آن نو بھی منن دی توفیق عطا فرمائے اور جان نو بھی منن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ آخر بلا